رو کے کہنے لگا یا اللہ پھلا والے درختوں پھلی لگ دینے کنڈیاں والے کنڈے لگ دینے میں تے کنڈیاں والا کنڈے گناہاں دے بیج بیٹھا ہوں تو تے رحمت پھلا والا ہے یا اللہ تو تے رحمت پھل لئی جاؤ عرض کر دے یا اللہ بچہ ماں کلو مار کھا کے ماں دی گودی چیوں دائی انہوں پتہ ہوں دا ماریا بھی ماں ہونے میں میں نو چپ بھی ماں نہیں کرانا ہے کہ رو کے کہنے لگا جب معافی دے دے میں نو پتہ ہے گناہ بھی تیرے کیتے نے معافی بھی تو ہی دینی گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا او لوگ جنہ دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں نے قرآن مجید اندر اللہ کریم نے رات دے متعلق ارشاد فرمایا لتسکنوا فیہ فرمایا اساں اس رات وچ سکون رکھے رات نو اساں سکون واسطے بنائے اسی دنیا دار اس سمجھنے کہ رات ہو رہے اللہ نے سون لی بنائی ہے قرآن وچ اللہ نے سون دا ذکر نہیں فرمایا سکون دا ذکر فرمایا فرمایا سا رات نو سکون لی بنائے اساں دنیا دار رات سون کے گزارنے ہیں پر اللہ والے رات جا کے گزار دینے کسی نو راتی لیٹ کے بستر تے سکون مل دے تے کسی نو راتی مسلح تے کھلو کے سکون مل دے کسی نو راتی سون کے سکون مل دے تے کسی نو راتی جاگ کے سکون مل دے کسی نو راتی سکون وچ سکون مل دے اور کچھ اور جنہاں نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون مل دے تو سکون اپنا اپنا ہے رات پونے 3 ہو گئے تو تسی انج بیٹھے ہو کہ جویں ہون محفل شروع ہوئی تسی اپنے نرم گداد بستر چھوڑ کے آئے تسی اپنی نینداں قربان کیتیاں تسی اخراجات کر کے محفل تک پہنچ کے آئے اپنے ماں باپ مکان دکان اولاد تسی سوشل میڈیا سارا ٹک ٹاک فلمہ ڈرامے گانے سب کچھ چھوڑ کے اتھے محفل جا کے ادھی رات ویلے کیوں بیٹھے ہو ادھا مطلب ہے تو عشق دی رمز دی سمجھ آ گئی تو سکون انہا ساری چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لے بن واسطے آئے ہو گرامی قدر حضرات انسان کل کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے بینک بیلنس ہوئے پر دل جو سکون ہی نہ ہوئے تو کس کا کوٹھی تے کار ہوئے ککھان دی کلی ہوئے سکون اندہ مطلب ہے اصل دونوں سکون ہے تو تسی بالکل ٹھیک جگہ آئے ہو میں دیکھ رہا کہ سارے نوجوان محفل کروان والے بھی نوجوان تے محفل تے آن والے بھی زیادہ نوجوان ہیں اور دو بابے میں ویکھیا وزیر آباد ماشاءاللہ آئے نے ہر محفل تے پہنچ دیں اللہ کریم انہاں دا بھی آنا قبول فرمائے انہوں میرا دل کر دے کہ شب برات پرسو آ رہی ہے نالے میں نوجوانوں نے شب برات دی تیاری کرا دے ماں انہاں دے والد گرامی گئے انہاں دے اسال ثواب علی ایک گل میں تو باپ دی عظمت دے حوالے نال بھی سنا دے ماں اتو ایک آواز آئی کہ سلطان شان اولیاء بھی سنا ہو میں او بھی سنا دے ماں اپنے وقت دے بیچ رہ کے میں انشاءاللہ 2-4 باتاں توڑے گوش گزار کرنی ہیں تے میں نے پتہ ہے عوان صاحب نے میں نے کہنا سید ہزارہ پاک دی شان پاک بھی سنا ہو میں او بھی انشاءاللہ اپنے وقت دے بیچ سناواں گا ایک باری اچھی سے سبحان اللہ فرماؤ تو میں پڑھا قرآن بھائی اے میں بیڑی بیٹھا نا اور اچھا بولو سبحان اللہ اے بکلیں کھلو نال دے بیلی دا ہاتھ پکڑو تے اچھا کر کے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اسٹیج والے انہاں کو صحیح نہیں بولیا جا رہا تسی بولو بولا سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس رمضان شریف وچ مدینہ طیبہ حاضری ہو جائے تے عمرہ بھی کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے یا اللہ جڑا کھڑا ہے یا بیٹھا ہے جتھے بھی یہ ہاتھ چکے سبحان اللہ فرمائے اج رات خواب وچ کملی والا آپ تشریف لے آوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے انہوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا
يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. 4 آیات میں قرآن دیا پڑھیاں تے چاروں دا ترجمہ کسے بابے کو کرواواں تے اس بابے نے آکھیا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. پورا قرآن پڑھ کے دیکھ لو نوجوانوں, اللہ نے پورے قرآن چ کدھر سون والے دی تعریف نہیں کیتی. اللہ نے جدو کیتی قرآن چ جاگن والے دی تعریف کیتی ہے. من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین, جڑا راتاں نو اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکدا. اور میں تے اکثر ایک جملہ کہنا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے, محبوب راتاں نو ہی ملدے نے. اور میرے جملے تے شب معراج گواہے کہ محبوب راتاں نو ہی ملدے نے. اللہ فرماندا ہے بندیا جے میں تیرا محبوب ہاں تے مینوں ملنا ہی تے راتی اٹھ. سینتم ولا نوم, جدو سارا جگ ستا ہوئے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہوا, اس ویلے سجدے دے رکوع چ نیواں ہو کے تو آکھے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی. اب ویکھ لے میں نیواں تو عظیم, میں نیواں تو اعلی, میں نیواں تو اونچا. اللہ فرماندا ہے ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کھیا کر, میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا. اجازت ہوے تے دا ترجمہ پیر باہو کولو کروا کے دیواں. اور ساؤنڈ والے میرے بل بھی دھیان کرو بھائی, اچھی سبحان اللہ فرماؤ سارے بھائی. میں نے پتا رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ تے نہیں, پر رات دے 3 بجے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہندہ. میں تیسری تقریر کرن لگا عشاء تو لے کے ہون تک آج سیالکوٹ ساں تے سیالکوٹیاں دا دال آگیا انہاں آکھیا چلو آج سیالکوٹ نے تے وہاں ساریاں تقریرہ کٹھیاں کروا لو. تو میں حاضر خدمت ہو گیا. ہن حاضری نے محتشم میں تو انہوں شب برات دی تیاری کراما. عرفات سلطان نے فرمایا راتی رتی انہاں نیب نیاوے تے دنے بہت حیرانی تو عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کر عبادت خود حاصل تھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تھی باہو جنا ملیا پیر جیلانی. اللہ فرماتا رات سو کے گزارن والے کدے رات میرے لئے بھی گزاریا کر. اج دا نوجوان ٹک ٹاک تے فیس بک تے ساری رات جاگ دے, چوکاں چ کھلو کے ساری رات جاگ دے. فیکٹری اوور ٹائم لگانا ہوئے نیند نہیں آؤں دی, گھر چ بیماری آ جائے نیند نہیں آؤں دی, کاروبار چ گھاٹا پہ جائے نیند نہیں آؤں دی. اللہ فرماتا ہے یاراں نے بھی جاگ لینا ہے, کاروبار لے بھی جاگ لینا ہے, بیماری لے بھی جاگ لینا ہے. اللہ فرماتا ہے سارے لے جاگ لینا ہے, کدے رب لے بھی جاگ لیا کر. رات آ رہی جاگن دی قبر دے نیچے جا کے نا, قبر زمین دے نیچے انہا سونا ہی کسے جگانا ہی نہیں, ساری زندگی قیامت تک ستیا رہنا ہے. اس واسطے اللہ والے فرماتے ہیں زمین دے اتے جاگ جا جا کے تے زمین دے نیچے آرام نل سو جائیں, قیامت تک کسے نہیں جگانا. میری ملت نوجوانوں آج جڑی رات آ رہی ہے نا شب برات, یہ آ رہی ہے توبہ دی رات. توبہ رب نو بڑی پسند ہے. نوجوان توبہ کرے رب نو ایڈی کوئی چیز پسند نہیں جنہیں نوجوان دی توبہ رب نو پسند ہے. اگر نوجوان توبہ کرے
تے اللہ کریم انہوں اپنے ولیاں چ شامل کر لیندے، اولیاء اللہ دے اندر شامل کر لیندے۔ نیک توبہ کرے اللہ دے درجے بلند کر دے، گناہگار توبہ کرے اللہ او دے گناہاں دی معافی نصیب فرما دیندے۔ میری ملت دے نوجوانوں، آ رات آ رہی توبہ دی رات، آ رات آ رہی اپنے رسے رب نو منامن دی رات۔ ایک دن نا اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی تھی، یا اللہ بارش نہیں ہو رہی، قوم آ کے عرضہ کر دی، نبی اللہ بارش کر دی دعا کرو۔ آپ نے فرمایا آؤ کھلے میدان طیہ چ چلیے تے بارش دی دعا کریے۔ اللہ دے نبی ہاتھ چکے عرض کی تھی، تیرا نبیاں قوم آ گئی، بارش دی ضرورت ہے۔ اللہ فرمایا بارش تے نازل ہو جائے گی، دعا بھی قبول ہے، پر اجے نہیں آنی۔ یا اللہ کیوں؟ فرمایا تہاڈے قوم دے اندر ایک نوجوان ہے، انہوں ساری زندگی گزر گئی میری نافرمانیاں کر دیاں، وہ بندہ باہر نکل جائے اسی بارش بھیج دیواں گے، وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا بھائی رب فرماندہ بارش تے آ جائے گی، پر تہاڈی قوم چ ایک منحوس ہے، وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی، وہ باہر نکل جائے بارش آ جائے گی۔ بھیڑ والیو پتہ سارے نو اپنی اپنی کیتی دا ہوندا ہے۔ اس انسان نے جدو اپنے گرے پانچ چھاتی ماری نا، ان زندگی دے پچھلے گناہ یاد آگئے، انہیں اج کر کے روکے آسمان وال ویکھیا تے کہنے لگا میرے گناہاں نہ تیرا کی بگڑیا ہے، میرے گناہاں نہ تیرا کی بگڑیا ہے۔ آسمان وال ویکھے کہنے لگے یا اللہ میرے گناہاں نہ تیرا کی بگڑیا ہے۔ رو کے کہنے لگا یا اللہ جی اج میں باہر نکل گیا بارش تے آ جائے گی، قیامت تک میری نسل نو لوگاں نے میرے مارنے نہیں، انہاں دا بابا دادا بڑا گناہگار سی۔ رو کے کہنے لگا یا اللہ میں چھپ کے گناہ کردا رہیا، اج میں تیرے کولوں چھپ کے توبہ کرن لگا، عرض کر دے یا اللہ معافی دے دے، اج میرے گناہاں دی معافی دے دے۔ نوجوانوں نالے روندا نالے آسمان ول ویکھدا نالے عرض کردا اے فضل تیرے بھی آس کریمہ اور امید نہ کوئی، اے صدقہ اپنے پاک نبی داؤ، اے بخش خطا جو ہوئی، اے صدقہ اپنے پاک نبی داؤ، اے بخش خطا جو ہوئی۔ پتہ نہیں کہڑے درد نالوں نے اللہ دی بارگاہ وچ توبہ کی تھی، اچانک چھم چھم بارش آ گئی۔ اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلے آؤ، عرض کی تھی یا اللہ بارش بھی آ گئی۔ اللہ نے فرمایا موسیٰ وہ بھی میری صلح ہو گئی، عرض کی تھی یا اللہ میں بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نو یاد کیتا ہو، اپنے رب نو راضی کر لے آئے۔ اللہ فرمایا موسیٰ ساری زندگی گناہ کرتا رہا ہو، نہ کسے نو نہیں وکھایا ہو، ہن کی میں وکھا دے ماں، ہن تے ساڈی صلح ہو گئی۔ فرمایا ہن کی میں وکھا دے ماں، ہن تے ساڈی صلح ہو گئی۔ آ جڑی رات شب برات آ رہی نا، اے تو آڑی تے میری رب نہ صلح کران آ رہی۔ میری ملت دے نوجوانوں صلح کر لیو۔ شیطان انسان دے دل وچ اے وسوسہ ڈال دے کہ کل گناہ کیتا سی، توبہ کیتی سی، آج پھر کر لیا ہی، ہن کیڑا منہ لے کے رب کو جانا ہی نہ جائیں۔ اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوا نہ چھڑ دیں۔ اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جا، پھر ہو جائے، پھر آ جا، پھر ہو جائے، پھر آ جا، پھر ہو جائے، پھر آ جا۔ یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے، ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے۔ اللہ فرماندہ تو آ جایا کر، تو کدھر شیطان دے آنکھیں لگ کے رب دا بوہا نہ چھڑ دیں، آ جایا کر، توبہ کر لیا کر۔ میرے تے تیرے نبی نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے، میرے آقا نے فرمایا او انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں، جو میں کیتا ہی نہیں۔ جدو آدم علیہ السلام نو بنا کے نا تے اللہ نے فرمایا سجدہ کرو، سارے فرشتیاں سجدہ کیتا، شیطان اکڑ گیا نا، کہ لگا میں نہیں کرنا۔ اللہ نے فرمایا نکل جا پھر میری بارگاہ چوں، فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین۔ فرمایا قیامت تک تیرے تے لعنت برسن گیا، نکل جا مردودہ۔ وہ ٹریا نا تے مڑ مڑ آدم وال ویکھے، مڑ مڑ آدم وال بڑے غصے نہ ویکھے۔ اللہ
اللہ فرما ذرا واپس آنا. واپس آیا. اللہ فرمایا اے میرے آدم وال انج کیوں دیکھنا ہے؟ کہنے لگا ایدی وجہ تو میری ہزاراں سال دی عبادت ضائع ہو گئی, میں تیرے قرب والا, ایدی وجہ تو اج میں تیرا مردود ہو گیا, میں آدم کو بدلہ لینا ہے. فرمایا کیویں بدلہ لویں گا؟ کہنے لگا مینوں تیری عزت دی قسم ہے ربا, فبی عزتک لأغوینہم اجمعین, مینوں قسم تیری عزت دی میں ایدے پتراں نو اغوا کر لینا ہے. لأقعدن لہم صراطک المستقیم, او جڑا رستہ تیرے ول آندا نا میں اس راہ تے بہ جانا ہے. میں تیرے بندیاں نو تیرے تک نہیں ہون دینا, میں تیرے بندیاں نو تیری بارگاہ چ نہیں ہون دینا. تے جدوں تو قیامت نو انہاں بندیاں نو دوزخ وچ سٹے گا میرا بدلہ پورا ہو جائے گا. اللہ فرمایا تو میری عزت دی قسم چکی ہے نا, تے منوں بھی اپنی عزت دی قسم ہے. کہنے لگا تو کیوں قسم چکنا ہے؟ اللہ فرمایا 80 سال زندگی میں دیواں گا, 90 سال زندگی میں دیواں گا, 100 سال زندگی میں دیواں گا, ساری زندگی میرا بندہ تیرے اکھ لگ کے گناہ کرے گا. پر جدوں دا آخری ویلا آیا نا تے انہیں اکھ وچ اتھرو لیا کہ ایک باری معافی مانگ لی تے مینوں اپنی عزت دی قسم ہے ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا, میں بھی معاف کر دیواں گا. عدد دن اللہ نے قلم نو فرما تقدیراں لکھ. قلم لکھن لگی نا تے قلم نے عرض کی تھی یا اللہ لکھنا کیے؟ نون والقلم وما یسطرون. قلم لکھن لگی تے اللہ فرمایا کلمے کی لکھیں گی؟ یا اللہ حکم ہوئے. فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ کی قانون ہے؟ فرمایا قانون ہے آدم دا جڑا پتر تے امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا, تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت چ جان گے, گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا ابراہیم دی امت دا قانون. یا اللہ قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت چ جان گے, گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت چ جان گے, گناہگار دوزخ چ جان گے. لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ اللہ فرمایا موسیٰ دی امت دا قانون. یا اللہ انہاں دا قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت چ جان گے, گناہگار دوزخ چ جان گے. عرض کر دیے اگے کی لکھا؟ اللہ نے رضا فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دیا اللہ انہاں دا قانون کی ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت چ جان گے, گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ اللہ نے فرمایا آخری نبی امت محمدی امت دا قانون لکھ. قلم نے پوچھیا ہی نہیں, آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا نکل میں ٹھہر جا کی لکھن لگی ہیں. عرض کر دیا اللہ قانون بدلتا ہی نہیں, میں پرانا قانون لکھن لگی ہوں. اللہ فرمایا کل میں ٹھہر جاؤ اسے قانون بدلنے. عرض کر دیا یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار. تیرا میرا قانون ہی وکھرا, سارے نبیوں دی امتاں دا قانون وکھرا, محمد عربی دے نوکراں دا قانون وکھرا. فرمایا لکھ امت مذنبۃ ورب غفور. لکھ امت گناہگار تے رب بخشنہار. میری ملت دے نوجوانوں بڑا بدبخت ہونا بندہ جڑا اس رات بھی اپنے رسے رب نو نہ منا سکے. یہ رات سون دی رات نہیں, یہ جاگن دی رات آ رہی. انہوں کہندے نے شب برات. برات دا مطلب ہوندا ہے آزادی, شب دا معنی ہے رات, یعنی آزادی دی رات. یہ آ رہی ساڑی دوزخ تو آزادی دی رات, یہ آ رہی شب توبہ, یہ آ رہی توبہ دی رات. در جوانی توبہ کردن شیوائے پیمبری. یاد رکھو جوانی چ توبہ کرنا ہے نبیاں دا شیوائے. در جوانی توبہ کردن شیوائے پیمبری. وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار. او بڑھے بارے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار ہو جاندہ ہے. وہ کہندہ میں گناہ کردہ نہیں, اور تو کردہ نہیں تیرے کلو ہندہ نہیں. یہ تا مطلب ہے توبہ تے اودو کرنی چاہیے جدو انسان گناہ تے قادر ہوئے اس ویلے گناہ نو چھوڑے. او دا رب بڑا ہی راضی ہوندہ ہے. اللہ فرماندہ آ ویکھو انہیں میرے واسطے گناہ چھڑ چھڑیا. اللہ قرآن جو فرماندہ ہے, اللہ فرماندہ ہے تو ایک باری میرے لئے گناہ چھڑ کے توبہ تے کر. فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ. اللہ فرماندہ میں تینوں گناہ وادیاں نیکیاں بنا دے وانگا. ایک دن نا حضرت عمر فاروق دا دور خلافت, ایک نوجوان شراب پی کے تے مدینے دی گلی چ جا رہا, ہاتھ چ شراب دی بوتل, نشے دی حالت چ جا رہا. اچانک دی نگاہ اٹھی تھی او سامنے گلی چ حضرت عمر فاروق آ رہے.
عمر فاروق دے چہرے تے اودی نگاہ پئی تے اودے تے نشہ ہی اتر گیا انہوں خیال آیا کہ تے عمر ایدی تلوار نے تے کدے اپنے بیگانے دا فرق کیتا ہی نہیں انہیں تے میری گردن اڑا دینی ہے انہیں ارد گرد دیکھا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تو انہوں پتہ ہے کہ جدو بندے نو کوئی راہ نہ لبے پھر انہوں رب دا راہ لبدا ہے وہ بڑھے بارے جڑا بابا کدے مسیح نہیں گیا جدو نواں دھکے مار کے کٹ دیاں وہ بھی مسیح آ جاندا ہے تے مسیح تو آواز آندی ہے ہن بھی آ گئے ہیں ہن بھی قبول ہے تسی فیکٹریاں چ کام کر دیو 5 دن بندہ چھٹی کرے تے فیکٹری والے اودی پکی چھٹی کر دیندے نے ادا مطلب ہے فیکٹری چ 5 دن چھٹیاں کرے تے پکی چھٹی ہے رب فرماندا ساری زندگی چھٹی کیتی ہے ایک حاضری لوا جا اسی پچھلیاں بھی ساری لا دے حاضری لگوا جایا کر پچھلیاں بھی تیریاں حاضریاں لا دے مانگے اس نوجوان نے شراب دی بوتل پکڑی تے رو کے آسمان بل وکھیا تے رو کے کہنے لگا کدے اج بچاویں نا کدے اج مرکلو بچاویں نا نوجوانوں دی آقا جتلو آگے رو کے آسمان بل وکھدا ہے نالے روئی جاندہ نالے بے کے کہندا ہے رحمت دا اے دریا الہی ہر دم بجدا تیرا اے جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جا لئی میرا رو کے کہنے لگا یا اللہ پھلا والے درختوں پھلی لگ دین کنڈیاں والوں کنڈے لگ دینے میں تے کنڈیاں والا کنڈے گناہاں دے بیج بیٹھا ہوں تو تے رحمت دے پھلاں والا ہے یا اللہ تو تے رحمت دے پھل لئی جاؤ عرض کر دے یا اللہ بچہ ماں کلو مار کھا کے ماں دی گودی چی آندا ہے انہوں پتہ ہی ہوندا ماریا بھی ماں نے میں نو چپ بھی ماں نہیں کرانا ہے تے رو کے کہنے لگا جو معافی دے دے میں نو پتہ ہے گناہ بھی تیرے کیتے نے معافی بھی تو ہی دینی معافی دے دے ترلائی کیتا ادھر عمر فاروق نڑے آگے آپ نے پتہ سی یہ شراب پیندہ ہے فرمایا کتھوں آ رہے ہیں کہنے لگا بابا جی میں دودھ لے کے پیاؤں دا سا فرمایا دودھ لے کے کتھے دودھ انہیں شراب دی بوتل تے کپڑا لپیٹ لیا چادر لپیٹ لی کہنے لگا اے بوتلے جو دودھ لے کے آیا فرمایا اے چادر کیوں لپیٹی کہنے لگا جو دودھ گرم بڑا سی تے بوتل پکڑی نہیں سی جا رہی تو میں اوپر چادر لپیٹ لئی عمر فاروق نے فرمایا چادر کھول نالے چادر کھولے تے نالے روے تے نالے آسمان بلوے کیا کہ کدے آج بچاویں نا کدے آج بچاویں نوجوانوں جدوں نے شراب دی بوتل تو چادر کھولی تے حضرت عمر فاروق نے ویکھیا تے بوتل وچ گرم گرم دودھ عمر فاروق ایک باری اودے وال تے ایک باری بوتل وال ویکھ کے فرمان لگے پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے شراب دی بوتل وچ دودھ ہے بھی گرم سچی دسی کیتا کیا او دی چیخ نکل گئی تھے آسمان وال ویکھ کے تے رو کے کہنے لگا او دا ترلا ہی کیتا ہے ترلا ہی کیتا ہے عمر فاروق نے پھڑ کے انہوں سینے لایا متھا چم کے فرمان لگے لگدا جو کوئی سچی توبہ کی دیا تیری توبہ نے دس دیتا ہے کہ جو سچی توبہ کریے تے جڑا شراب دا دودھ بنا سکتا ہے نا او گناہاں دیاں نیکیاں بھی بنا سکتا ہے فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماتا بندیا یہ گناہ کاری لویں تے توبہ کر لیا کر میں تیرے گناہاں دیاں بھی نیکیاں بنا دے مانگا تیریاں غیر حاضریاں بھی میں حاضریاں لا دے مانگا میری ملت نوجوانوں بھیڑ والے ہو قرب و جوار تو تشریف لے کے آنے والے ہو تسی کو گلی چیز ہوئے تو اگ لائیے تے نہیں نہ لگ دی کوئی بھی گلی چیز ہوئے انہوں اگ نہیں لگ دی صوفیہ فرماندے نے بندیا تو بھی اللہ کل جانا ہے گلہ ہو کے جائیں کدرے اتھروان دے نال کدرے وضو دے مانی نال کدرے گلہ ہو کے جامیں تاکہ تو بھی دوزخ دی اگ تو بچ جامیں رات آری آنسوان دی رات رون دی رات اپنے رس رب نو منامان دی رات گھر چ 3-4 بچے ہونا
تے انہاں بچوں چ جڑا بچہ جلدی رو پوے نا ماں دا بڑا خیال رکھ دی ہے ماں نے گھر چ چنگا چوکھا پکایا ہوئے تو گھر نہ ہوئے تے ماں اودے لئی چنگی موٹی رکھ دیندی ہے باقی بچے اعتراض کرن نا تے ماں کہندی ہے او رو پیندا ہے نا او رو پیندا ہے اے دا مطلب ہے جڑا رو پوے نا او دا کم جلدی ہو جاتا ہے اللہ فرماندہ تو بھی رویا کر میرے تیرے نبی نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا حضور نے فرمایا جے تینوں رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر او دی رحمت نو تیرے تے ترس آ جائے اللہ نو نوجوان دی توبہ بڑی پسند ہے رب انتظار کر دے کہ کدو گناہگار نوجوان آ جائے تے میں او دی توبہ قبول کر کے میں اپنے ولیاں چ شامل کر لواں نوجوانوں جدوں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چ لے گئی نا 7ویں کوٹھڑی 7 کمرے 7 تالے نوجوان عورت وقت دی ملکہ دھرتی تے زلیخا ورگی سونی کوئی نہیں تے یوسف ورگا حسین کوئی نہیں اس طرح کر کے زلیخا نے دوپٹہ اتاریا تے اس طرح سٹیا اس کمرے چ زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ نبی علیہ السلام ویکھ کے فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں سٹے کہنے لگی میں دی عبادت کرنی ہے اے میرا معبود ہے میں دے چہرے تے پردہ کر دیتا ہے میں گناہ کرن لگی میرا رب میں گناہ کردہ ویکھے نا تے حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا بے خدا پر میرا رب پیا بے خدا ہی اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی میری ملت دے نوجوانوں 7 کمرے ہومن 7 تالے ہومن ویکھن والا بھی کوئی نہ ہوئے وقت دی ملکہ ہوئے دوپٹہ اتار کے تے وغلقت الابواب وقالت حیت لک تے قرآن کہندہ ہے وقالت حیت لک یوسف دے قریب آکے کہنے لگی بے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ یاد رکھو نیک او نہیں ہوندہ جڑا محفل چتے لوگاں دے سامنے نیک ہوئے نیک او ہوندہ جڑا تنہائی چکلہ بیٹھا بھی نیک ہوئے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں پا کرو میرے جملے نو اپنے دل دی تختی تو نوٹ کر کے لے جاؤ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دے دیئے تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دے دے جڑ ویلے زلیخا قریب آئی ادو اگے کی ہویا پڑھا قرآن کہندے تے وہ گیا سی صاحب چنگیاں پلیاں تقریر لچھے دار کر دے سو اج کیڑے پینڈے پا لیا جے پر آ جڑا ممبر رسول ہے نا اے ممبر میرے کل تقاضا کردہ ہے کہ آ جڑے نوجوان ادھی رات رات ڈھلی تے اجے تک سنن لی بیٹھے نے میں انہاں نو کچھ دے کے بھیجاں ایک گھر جامن تے انہاں دا بستر سے دل نہ لگے انہاں دا دل کرے میں وضو کر کے مصلی تے بیٹھ جاواں اللہ کرے میری ملت دے نوجوانوں نو آج اگر آتا لگ جائے ہن زلیخا قریب آئی تے اگے کی ہویا سنو قرآن اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا ان رأىٰ برہان ربی یہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ دے او دلیل کی ہے جڑے پہلے زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھے آؤ آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہاں اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے نالے فرما دے نہیں یوسف پترہ نبی ہے پتر بھی نبی دے گناہ نہ کری پتر نبیاں دی فرشتی جو نکل جائے گا ابا جی نے فرمایا پترہ دوڑ جا پترہ دوڑ جا اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دی تھی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے بھیڑ والے پتہ چلی آؤ پیچھے سائیں جو دے آن بچانے آئی جاندے پیچھے سائیں جو دے آن تے بچانے آئی جاندے نے مصر دی 7ویں کوٹھڑی چ یوسف ہے تے مرشد تے ابا جی کتھے نے کنان وچ کتھے کنان تے کتھے مصر پر ابا جی آگے تے فرمایا دوڑ جا پڑھے لکھے بیٹھے ہو میں آسان کراں کمرے نو تالا لگا کے بندہ کیوں ان پتہ تالا لگے
پر جدو یوسف نو سائیں آکھیا نا دوڑ جا تو یوسف دروازے والی دوڑے. کیوں؟ کدے غور کیتا جے بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے. کیوں؟ کیونکہ بچے نو ماں تو یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا. یوسف نو سائیاں تے ہو رہے کنا کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا. یوسف دروازے وال دوڑے تے تالے بھی ٹوٹ دے جا رہے، سائیاں بھی مان نہیں توڑے. وہ ایک آجڑی پہ بکریاں چارے نا تے اثر تے ڈیگر دا ویلا ہویا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گی. بکری وچھڑی کے پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈردی ڈردی دور چلی گئی تے انہیں اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، پیچھے دلدل وچ بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل جو پھس گیا تے بکری بھی پھس گئی. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں تے ڈب کے تو بھی مر چلی ہے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ تے بکری کہنے لگی سورج وال ویکھ. بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا، اثر ہو گئی تے سورج ڈب چلیا، شاماں پے چلیاں تے دے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں پے جانیاں نے، میرے مالک میرے اجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گرنیاں نے بچ میں نہیں ہونا. میرے سائیں نو میریاں فکراں لگ جانیاں نے، انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے، انہیں مینوں کڈ کے لے جانا ہے کہ میں ہسنی ہوں. تیرا کی بنے گا؟ تیرا تے مالک ہی کوئی نہیں. نوجوانوں پتہ چلیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جانے. گل ہے کہ اپنے سر دا کو سائیں رکھے آجے، اپنے سر دا کو سائیں رکھے ہو تاکہ تواڈی حفاظت کرے، تانوں گناہاں تو بچا کے رکھے. کو سائیں رکھے ہو جڑا تواڈے ایمان دی راکھی کرے. جدو یوسف تے زلیخا دوڑے نا، گل توجہ ہے نا میری بات. 7واں دروازہ کھولیا تے یوسف نکلے نا تے اس طرح کر کے زلیخا نے پچھو پکڑیا. اس طرح یوسف دی قمیض پھٹ گئی پیچھے. یوسف نے ویکھیا تے سامنے زلیخا دا شوہر عزیز مصر کھڑا. انہیں اس طرح کر کے نا شک دی نگاہ نال یوسف تے زلیخا وال ویکھیا تے زلیخا نے یوسف وال اشارہ کر دیتا، انہیں میری عزت تے حملہ کیتے معاذ اللہ. عزیز مصر نے جدو یوسف وال ویکھیا تے قریب ایک پگوڑا تے اتھے پگوڑے چ چھوٹا جا بچہ چند دندا تے جھولا پیا جھولے. اللہ دے نبی یوسف علیہ السلام وہ بچے والی اشارہ کر کے فرمان لگے اوے بچیا او میری گواہی دیو سچا کون ہے تے جھوٹا کون ہے. تے چند دن دا بچہ پنگوڑے چی بول پیا. بول کے پتہ کی کہنے لگا جے تے قمیص سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے، تے جے کرتا پچھوں پھٹے ہے پھر یوسف سچا ہے. کہنے لگا کہ بجائے بے کہ دیکھو نا زلیخا دے قریب جو یوسف آئے تے زلیخا اپنے بچن واسطے حملہ کیتا تے قمیص سامنے پھاڑی تے جے یوسف دوڑے نے تے زلیخا نے پچھو پھڑے آئے تے پھر پچھو پھٹی گئے تے پھر یوسف سچے نے. انہیں بیکھیا تے قمیص پچھو پھٹی سی. انہیں آکھیا یوسف سچے. پھر بھی یوسف نے جیل چ قید کر دیتا. یہ مطلب ہے کدے کدے سچے بھی قیدی ہو جاندے نے، سچے بھی کدے کدے قیدی ہو جاندے نے. میری ملت دے نوجوانوں، حضرت یوسف جدو مصر دے بادشاہ بنے نا، مصر دے بادشاہ قید پہ گیا، لوگوں کھانوں نہیں ملدا. لوگ آندے نے مال جمع کردے نے تے گندم تے دانے لے کے جاندے نے. ایک نوجوان آیا تو انہیں آ کے عرض کی تھی میری اتنی فیملی ہے تو میں نے بھی دانے دیو. آپ نے دے حصے دے مطابق دیتے تو انہیں آکھیا میری فیملی دے مطابق دانے تھوڑے نے میں نے ہور دیو. فرمایا پتر جڑا حصہ بندہ میں تینوں دے دیتا ہے انہیں اس تو زیادہ نہیں دینا. انہیں آکھیا اللہ جپال جڑی میں تو انہوں گل سنانی ہے نا وہ گل سن کے تسا میں نے میری مرضی دا دینا ہے. فرمایا گل سنا. انہیں آکھیا یاد جے جدو زلیخا توڑے پیچھے دوڑی سی؟ فرمایا یاد ہے. یاد جو توڑی قمیض پھٹ گئی؟ فرمایا یاد ہے. یاد ہے پگوڑے چک بچہ سی؟ فرمایا یاد ہے. یاد ہے جے تسا انہوں اشارہ کیتا؟ فرمایا یاد ہے. یاد جو سو بچے نے پگوڑی توڑی گواہی دیتی؟ فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہاں، او بچہ میں ہی ہاں. اللہ دے نبی یوسف دی چیخ نکل گئی، رو کے فرمان لگے خزانے دے بوئے کھول دیو، جو چاندہ انہوں دے دیو. وہ اپنی مرضی دا لے کے ٹر گیا. اللہ فرمایا یوسف جڑیا تیریاں پاکیزگیاں دیا گواہیاں دے وے تو انہوں او دی مرضی دا دینا ہے، تے جڑا میری پاکیزگی دیاں گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا. میری ملت دے نوجوانوں جے تسی چاندے ہو رب تواڈی مرضی دا دے وے پھر انج کرو اپنے رب نال یاری لا لو.
کہ ہر جتنے بھی نوجوان تے بزرگ نے ہر ایک دا دل کردا میں جو چاہواں اوہی ہو جائے، میں جو منگاں اوہی مل جائے، میں جو چاہواں اوہی ہو جائے۔ ایک کلیہ کوئی بڑا ڈاڈا نہیں ہے، بڑا سوکھا جا کلیہ ہے جڑا اللہ والے دی سمجھے چاہ گیا۔ میں تو انہوں سمجھا جاواں کسی صوفی دی زبان ہے یاد رکھیو، یاد رکھیو، مڑ یاد رکھیو۔ اللہ فرماندہ بندیا جو میں کہنا وہ تو کری جا، پھر جو تو آکھیں گا وہ میں کری جاواں گا، پر شرط ہے پہلے تو وہ کر جو میں کہنا، تو وہ کر جو میں کہنا۔ اپنے رنگ وچ مصطفیٰ کریم دا رنگ ڈھال لو، اپنے رنگ مکا کے حضور دی اتباع دا رنگ چڑھا لو۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے۔